لوٹ نہ گلوٹ نہ چھپاکی، جمعرات آئی آ کہ نہیں؟ آئی آ جی، آئی آ۔ جیہڑا پچھے مڑ کے دیکھے، اوہدی شامت آئی آ کہ نہیں؟ آئی آ جی، آئی آ۔ آئی آ جی، آئی آ۔ السلام علیکم جی، سارے پنجابی اور پنڈاں والے بھین بھراواں نوں السلام علیکم۔ سارے میرے پنڈاں والے بھین بھراواں دا کی حال آ جی؟ میری طرفوں اور ماں جی دی طرفوں السلام علیکم جی۔ اج نا جیہڑا اوٹ نا گلوٹ نا کھیلدے ہوندے سی بچے، اک قطار بنھ کے گول گول گھیرا کر کے نا بہہ جاندے ہوندے سی۔ ہاں جی، ایہہ ایداں کر کے بہہ جاندے ہوندے سی۔ ایداں منہ لے لینا اپنے گوڈیاں دے وچ، اکھاں بند کر کے بہہ جانا۔ ہاں جی۔ گول گھیرا ساریاں نے بنا لینا۔ ہاں جی۔ اک جنے نے نا پچھے مگر مگر تر پینا۔ چکر لائی جانے، چکر لائی جانے۔ مطلب کہ نا اوہ وٹیا ہوندا سیگا اپنے پلے نوں، what they کے نا تے اوہنوں دوہرا کر لینا، دوہرا کر کے ہتھ چ پھڑ کے تے ایداں ترے پھرنا۔ گھماندے پھرنا۔ گھماندے پھرنا۔ نال کہندے پھرنا، "اوٹ نہ گلوٹ نہ چھپاکی، جمعرات آئی آ کہ نہیں؟" ساریاں نے ایداں سر رکھیا ہونا، اوہنے کہنا، "آئی آ جی، آئی آ۔" جیہڑا پچھے مڑ کے دیکھے، اوہدی شامت آئی آ کہ نہیں؟ اک دے پچھے نا سٹ دینا گلوٹ نا جیہڑا۔ اوہدے چپ کر کے پچھے رکھ کے نا تے چکر لان لگ جانا۔ اوہ جدوں چکر لا کے تے اودوں اتے تک آ گیا اوہ، اوہنے چک لیا تے فینٹی آ اوہدے، سمجھ لو۔ ہاں جی۔ جیہنے نہیں پتا لگا جیہنوں، مطلب آہ چکر لا رہیا نا، اوہنے گھماندے گھماندے نے، "اوٹ نہ گلوٹ نہ چھپاکی، جمعرات آئی آ کہ نہیں؟" ایداں کردے کردے نے۔ ہاں جی۔ اوہنے چکر لانے۔ ہاں جی۔ پنج لا لئے، چھ لا لئے، ست لا لئے، دو لا لئے۔ ہاں جی۔ اوہناں جیہڑے چھ ست دائرے دے وچ منڈے کڑیاں بیٹھے سی، اوہناں دے پچھے نا ایہہ ایداں بیٹھا آ، ایداں کر کے اوہناں دے پچھے نا گلوٹ نا لپیٹ کے رکھ دینا۔ اوہ ٹلا جیہڑا وٹ تے آپ چکر لانا۔ ہاں جی۔ جے تاں جیہدے پچھے رکھیا، اوہنے ایداں دیکھ لیا، اوہنے چک لینا تے اوہنے مگر دوڑنا۔ ہاں جی۔ مگر دوڑ کے اک لک دے وچ، دوسری لک دے وچ۔ تے جے اگر اوہ ایداں ای بیٹھا رہیا تے اوہ اتلا چکر لا کے اوتھوں دی دوبارہ اوتھے آ گیا تے اوہنے چک کے اوہنے بیٹھے تے اوہدے سٹنی آ۔ اوہدا فیر کم کی ہونا؟ دوبارہ گھم کے آ کے فیر اوتھوں دی بیٹھے گا تے اوہدی جان چھٹے گی۔ تے بعض دفعہ ایداں ہوندا سی، نہیں پتا لگدا سیگا۔ تے جے ایداں ہوندا سی کہ اک ہور بندے دی وی پیندیاں سی۔ ہاں جی۔ جیہدے پچھے نہیں وی رکھیا ہوندا سی، ہالے ہتھ چ ای ہوندا سی، اوہ پچھے نوں مڑ کے دیکھدا سی، اوہدے پین ڈئی۔ اوہدے وی پین لگ پیندیاں سی۔ ایداں وی ہوندا سی امی، کسے دے پچھے رکھیا آ۔ ہاں جی، ہاں جی۔ تے کسے نے ایداں پچھے مڑ کے دیکھ لیا، اوہدے پچھے چک کے ڈاہ۔ بچیاں نے لتاں بھر بیٹھے ہونا، ایداں تھلیوں دی دیکھنا کہ ساڈے پچھے، اوہناں دے دب لکاں دے وچ نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ساڈا پنجابی کھیل جی، اوٹ نہ گلوٹ نہ چھپاکی، جمعرات آئی آ کہ نہیں۔ کنے کنے ساڈے بھین بھراواں نے، ماں جی دے دھیاں پتراں نے، جنہاں جنہاں نے اوٹ نہ گلوٹ نہ کھیلیا تے میسج ضرور کریو۔ ہاں، ضرور کمنٹ کریو۔ اور یار، اپنی ثقافت اور اپنا ورثہ، اپنا گزریا ہویا وقت، اپنا بچپن لازمی یاد رکھنا۔ ہاں جی۔ ساڈا مقصد صرف ایہی آ۔ تے اس طرح دیاں ویڈیوز تسی اپنے بچیاں نوں، اپنے بھین بھراواں نوں، اپنے رشتے داراں نوں اور سارے پنڈاں والیاں نوں، پنجابیاں نوں لازمی شیئر کریا کرو۔ بچپن دیاں کھیلاں نہ بھلیا نہ بھلیا کرو جی۔ اگر تسی ایہہ بچپن یاد رکھو گے نا، یقین کرو تہاڈے بچے وی ایہہ چیزاں نوں یاد رکھن گے کہ ساڈی آہ سادہ جیہی زندگی سی۔ ہاں جی، ہاں جی۔ موبائلاں توں دور ہو جاؤ، ایہہ چیزاں بچیاں نوں سکھاؤ تے اپنا گزریا وقت لازمی دکھایا کرو۔ تے ساڈا مقصد ایہہ وی ایہی ہے، اپنی ثقافت نہیں اسی بھلنی۔ تے ویڈیو ساڈی چنگی لگی ہے تے لائک، کمنٹ، شیئر اور پیارا جیہا اک کمنٹ اور اس طرح دیاں مختلف کھیڈاں دے بارے چ مینوں تسی میسج ضرور کرنا، اوس تے فیر ویڈیو بنایا کراں گے۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔